عظمت مرتبہ مقام اور انہاں دی سیرت دے چند پہلو تواڈی خدمت پیش کرنا چاہنا، کیونکہ ذی الحج دا مہینہ اختتام دی طرف رواں دوائیں اور اے او مہینے جس مہینے دی 18 تاریخ نو جمعے والے دن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو مدینہ المنورہ دے اندر ظلماً شہید کر دیتا گیا۔ حضرات، وقت کی قلت دی مناسبت نل میں کسی لمبی جوڑی تفصیل میں نہیں جا سکتا، بڑے ہی اختصار نل تواڈے سامنے سیدنا عثمان رضی اللہ عنہ دی عظمت اور سیرت دے چند پہلو بیان کرنا چاہنا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اونا صحابہ وچوں نے، اونا مسلمانہ وچوں نے جنہ آغاز دے اندر ہی، ابتدا دے اندر ہی میرے پیغمبر دے ہاتھ ہوتے اسلام دی بیعت کی تھی، جیڑے شروع دے اندر لوگ پیغمبر علیہ السلام تے اسلام لے آئے، مسلمان ہوئے، ایمان لے آئے، انہاں وچوں ایک نام حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے، اور حضرت عثمان انہاں لوگاں وچوں نے جنہ اسلام قبول کرن تو بعد مکی زندگی دے اندر ہر قسم دیاں تکلیفاں اور مصیبتاں برداشت کیتیاں۔ میں پڑھے ہے سیرت دیاں کتاباں دے اندر کہ انہاں دا چچا انہاں نو ایک چٹائی دے اندر لپیٹ کے الٹا لٹکا دیندا تے تھلیوں تونی دیندا نک دے اندر کہ یا میں تینوں چھوڑنا نہیں یا محمد دا انکار کر دے صلی اللہ علیہ وسلم۔ لیکن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے قدمہ دے اندر انہاں تکلیفاں اور مصیبتاں دے باوجود لغزش نہ آئی، قدم نہ ڈگمگائے اور اسلام تے پکے رہے، حتیٰ کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں لوگاں وچوں نے جنہ اسلام واسطے 2 ہجرتاں کیتیاں۔ عام مسلمانہ نے ایک کوئی ہجرت کی تھی، یہ مکہ چھڑ کے مدینے گئے، لیکن کچھ مسلمان نے جنہ ڈبل ہجرت کی تھی، پہلا مکیوں حبشے وچ ہجرت کی تھی، پھر حبشے تو واپس مکے آئے، پھر دوبارہ مکے تو مدینے ہجرت کی تھی۔ جنہ یہ 2 ہجرتاں کیتیاں صاحب الہجرتین، 2 ہجرتاں والے جڑے صحابہ نے انہاں وچوں ایک نام حضرت عثمان دا بھی ہے رضی اللہ تعالی عنہ۔ اور پتہ دے نا، رب نے قرآن دے اندر ایک جگہ تے نہیں، متعدد مقامات تے ہجرت کرنے والے مہاجرین دی عظمت نو بیان فرمایا ہے کہ اللہ فرماتے نے جنہ میری راہ دے اندر ہجرت کی تھی اے مغفور نے، بخشے ہوئے نے، میں انہاں دے گناہاں نو معاف فرما دیتا ہے۔ پہلی گل تے اے وے، میں سیرت دیاں کتاباں وچ پڑھیا ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں صحابہ وچوں نے جنہاں نے اسلام قبول کرن تو پہلا بھی کدی حرام کاری نہیں کیتی، نہ کدی زنا کیتا، نہ کدی بدکاری کیتی،
نہ کدی شراب پیتی، حالانکہ شراب دی حرمت تو پہلا شراب حرام نہیں سی تے لوگ سارے پیندے سن، سوائے بعض لوگاں دے، سوائے چند لوگاں دے، اور وہ چند لوگ جڑے اس وقت بھی شراب نہیں سن پیندے جدو شراب حرام نہیں سی، انہاں وچوں ایک نام ہے تے سیدنا عثمان غنی دا نام ہے رضی اللہ تعالی عنہ۔ یعنی اسلام قبول کرن تو پہلا فطرتاً حضرت عثمان اتنے حیادار اور اتنے برائی تو اجتناب کرنے والے کہ اس وقت بھی شراب دے قریب نہیں گئے، جدو شراب حرام نہیں سی اس وقت بھی زنا دے قریب نہیں گئے، اس وقت بھی بدکاری دے قریب نہیں گئے، اور اتنے کو حیادار، اتنے کو شرم والے۔ میں انشاءاللہ انہاں دی سیرت دا یہ پہلو تواڈے سامنے رکھاں گا کہ کتنے کو حیادار اور کتنے کو شرم والے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی، سارے کہو رضی اللہ تعالی عنہ۔ آج ساڈے ملک دے اندر اور بعض دیگر ممالک دے اندر ایسے منہ کالے لوگ موجود نے، ایسے بدبخت اور بدنصیب لوگ موجود نے جڑے حضرت صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو گالیاں دیندے نے، مندا بولدے نے، انہاں تے کیچڑ اچھالدے نے، انہاں نو برا بھلا کہندے نے، اور انہاں وچوں ایک مظلوم عثمان بھی ہے رضی اللہ تعالی عنہ، جنہاں نو جناب گالیاں دتیاں جاندیاں نے، برا بولیا جاندا ہے، الزام تراشیاں کیتیاں جاندیاں نے، انہاں تے کیچڑ اچھالیا جاندا ہے، لیکن میں قربان جاواں میرے رب نے اپنے قرآن دے اندر اور میرے مصطفیٰ نے اپنے فرمان دے اندر انہاں دی عظمت اتنی بیان کر دیتی ہے، انہاں دا مقام تے مرتبہ اتنا بیان کر دیتا ہے کہ ساری دنیا مل کے بھی انہاں تے کیچڑ اچھال دی رہے، جب تک رب دا قرآن موجود ہے اور آمینہ دے لال دا فرمان موجود ہے، انہاں دی شان وچ کوئی فرق پہ سکدا نہیں پہ سکدا۔ مسلمان قرآن پڑھتے رہیں گے اور انہاں دی عظمت اجاگر ہوندی رہے گی، مسلمان نبی پاک دا فرمان پڑھتے رہیں گے، انہاں دی عظمت دے جھنڈے بلند ہوندے رہیں گے۔ آکو گے کتھے قرآن میں انہاں دی عظمت بیان ہوئی ہے؟ سنو رب دا قرآن، آوازم دیئے محمد الرسول اللہ، گج کے کہو صلی اللہ ہو۔ میرے پیغمبر دا نام سن کے درود محبت نل پڑھیا کرو، محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجرا عظیما۔ میرے رب نے اس مقام تے اس سورہ الفتح دا آخری مقام ہے، آخری آیت ہے، ایدے اندر اللہ ذوالجلال والاکرام نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور آپ تے صحابہ دی عظمت نو بیان فرمایا ہے۔ کی فرمایا ہے؟ ایک دو پچھلی جڑی آیت ہے نا، ایدے اندر اللہ فرماندے نے والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔
कीता मुहम्मदुर रसूलुल्लाह। अल्लाह फरमाते ने ओ रब ओ साथ जिन्हें अपने पैगंबर नु दुनिया ते मबूस फरमाया, हदायत दे के दुनिया ते भेजिया, दीने हक दे के दुनिया ते मबूस फरमाया, ते कादे नहीं दुनिया ते मबूस कीता अपने पैगंबर नु फरमाया लियुज़हिरहु अलद्दीन कुल्लिही, ताकि मेरा पैगंबर इस दीन इस्लाम नु सारे दीना ते गालिब कर देवे, यहूदियत ते गालिब कर देवे, ईसाईयत ते गालिब कर देवे, मजूसियत ते गालिब कर देवे। ए जितने भी अदियान दीन इस्लाम तो कबल ने इन सारे दीना ते मेरा पैगंबर इस दीन इस्लाम नु गालिब कर देवे। ते फरमाया पता जे मेरे नबी ने दीन इस्लाम नु गालिब कीता, किवें कीता, किस तरह कीता और किन्ने गालिब कीता? फरमाया मुहम्मदुर रसूलुल्लाह, मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद, ऊंची कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम ने रब दे नबी ने इस दीन इस्लाम नो सारे अदियानों पर गालिब कर देता। और मेरे नबी ने कल्याण कीता, फरमाया नहीं वल्लज़ीना माहू अशिद्दाउ अलल कुफार, मेरे नबी दे जेड़े साथी सन उन्हां भी मेरे नबी दे नाल मिल के रब दे पैगंबर ने अपने यारां नू नाल लेके, अपने सहाबा नू नाल लेके, अपने साथियां नू नाल लेके, अल्लाह दे नबी ने अपने अहबाब नू नाल लेके इस दीन इस्लाम नो सारी दुनिया ते गालिब फरमा दिता, सारे दीना ते गालिब कर दिता। अल्लाह तेरे नबी दे साथी केड़े सन? फरमाया उन्हां दी निशानियां ने अशिद्दाउ अलल कुफार रुहमाउ बैनहुम, ओ काफिरां लई बड़े सख्त ने, आपस दे अंदर बड़े नरम दिल ने, आपस विच बड़े रहीम ने, आपस विच बड़े मेहरबान ने। फरमाया उन्हां दी एक होर भी निशानी है तराहुम रुकान सुजदा, तुसी उन्हां नु देखोगे कदी रुकू करदियां देखोगे, तुसी उन्हां नु देखोगे कदी सजदे करदियां देखोगे, यब्तगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना, और रुकू ते सजदे करते ने अपने अल्लाह नु राजी करने वास्ते, अपने रब नु खुश करने वास्ते। ते मेरा रब कहंदे ए ओ नबी दे जेड़े सहाबा जिन्हां दियां मिसालां में इत्थे बयान कीतियां ने, ए सिर्फ इत्थे ही बयान नहीं, अल्लाह होर किथे ने? फरमाया ज़ालिका मसलुहुम फित तौराति वल इंजील, ए छेड़ियां मिसालां मैं उन्हां दियां अपने नबी दे यारां दियां, अपने नबी दे सहाबा दियां अपने कुरान विच बयान कीतियां ने। एहो ही मिसालां मैं ए तो पहला तौरात ते इंजील विच भी बयान कर चुके हां। यानी मेरे नबी दे सहाबा ने जिन्हां दियां सिफतां, जिन्हां दियां तारीफां, जिन्हां दा मर्तबा, जिन्हां दा मुकाम, जिन्हां दी शान, जिन्हां दी अजमत रब ने सिर्फ कुरान में बयान नहीं की थी, बल्कि अल्लाह ने तौरात में भी बयान कर देती है, इंजील में भी बयान कर देती है। और जिन्हां दी अजमत रब दी किताब तौरात में भी होए, जिन्हां दी अजमत अल्लाह दी किताब इंजील में भी होए, जिन्हां दी अजमत रब दी किताब कुरान में भी होए, जिन्हां दी अजमत मेरे मुस्तफा भी बयान करन, सारी दुनिया पिट के मर जाए उन्हां दी अजमत ते शान में फर्क पा सकदी ते सारी दुनिया पिट के मर चली है, पर अबू बकर नु मुसलमाना दे सीनिया चो नहीं कर सकी। दुनिया पिट के मर चली है, पर उमर दी अजमत में फर्क नहीं पा सकी। दुनिया पिट के मर चली है, पर उस्मान दी शान में फर्क नहीं पा सकी। और जब तक असी फकीर जिंदा हां, रब दा कुरान मौजूद है, आमिना दलाल दा फरमान मौजूद है, हजरत अली दी अजमत नु सारा जग मंद है। असी अबू बकर उमर उस्मान दी अजमत दे झंडे भी नाल बुलंद करते रहांगे। हजरत अली नु ते कोई मनन तो इनकार कर ही नहीं सकता, ना असी करने ना कोई होर करदा।
پر جنہ دی عظمت نو کٹان دی کوشش کیتی جاندی ہے اسی ابو بکر دے نعرے لگاندے رہاں گے، عمر دی عظمت دے جھنڈے بلند کردے رہاں گے، عثمان دی حیا اور انہاں دی شرف و مقام نو اسی بیان کردے رہاں گے انشاءاللہ۔ اور کون عثمان غنی رضی اللہ تعالی عنہ؟ آؤ سنو حضرت عثمان دی عظمت کی ہے، حضرت عثمان دی جناب شان کی ہے، میرے عثمان دا مقام کی ہے، مرتبہ کی ہے۔ حیا کنی کوئے میں دسیا اسلام قبول کرن تو پہلا بھی کدی کسے غیر محرم دے قریب نہیں گئے، اسلام قبول کرن تو پہلا بھی کدی زنا نہیں کیتا، اسلام قبول کرن تو پہلا بھی کدی بدکاری نہیں کیتی، اسلام قبول کرن تو پہلے بھی کدی شراب دے قریب نہیں گئے۔ اور کون عثمان ہے جدی حیا دے تذکرے عرش والے دا مصطفیٰ فرما رہے ہیں؟ کیوں جی؟ ایک حیا ہو جدا میں تذکرہ کرا، ایک حیا ہو جدا تسی تذکرہ کرو، ایک حیا ہو جدا کوئی ادیب تذکرہ کرے، ایک حیا ہو جدا کوئی شاعر تذکرہ کرے، ایک حیا ہو جدا عرش والے دا مصطفیٰ تذکرہ کرے۔ جدا مصطفیٰ تذکرہ کرے ایمان نہ دسو او دی حیا چ کوئی شک ہو سکتا، او دی شرم میں کوئی شک ہو سکتا؟ لو سنو اے مصطفیٰ علیہ السلام دا فرمان سن لو اور اللہ دے نبی دی زبان تو نکلے ہوئے الفاظ نوٹ فرما لو۔ اے حدیث جیڑی میں تواڈے سامنے پیش کر لگا، اے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو بیان کرنے والیاں ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے، اور ان محدثین وچوں نقل کرنے والے امام مسلم رحمت اللہ علیہ نے، امام مسلم رحمت اللہ علیہ اپنی صحیح مسلم دے اندر نقل فرماندے نے، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے اور ماندیا نے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم مضطجعا فی بیتہی، اور ماندیا نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر لیٹے نے، اپنے گھر دے اندر آرام فرما رہے ہیں۔ تے جدوں بندہ اپنے گھر لیٹیا ہوئے آرام کردا ہوئے تے اوہ بندہ بے تکلفی نہ لیٹ دے، اوہ بندہ اپنا آرام سکون حاصل کرنے واسطے اپنی پابندیاں تو آزاد ہو کے تے بندہ آرام کرنے واسطے گھر لیٹ دے۔ اما جی فرماندیاں نے نبی علیہ السلام دی لت دے اوپر نبی پاک علیہ السلام دی پنڈلی تو یا آپ دی ران مبارک تو یعنی کپڑا ہٹے ہے تے پنڈلی بھی ننگی ہو رہی ہے، نال ران دا کچھ حصہ اے بھی ننگا ہو رہی ہے، تے اتنی دیر نو دروازے تے دستک ہوئی، میرے پاک پیغمبر علیہ السلام نو غلام نے آ کے دسیا اللہ دے نبی ابو بکر تشریف لے آئے نے، فرمایا آن دیو۔ ابو بکر آئے، نبی پاک علیہ السلام سے حالت دے اندر لیٹے رہے، اللہ دے پیغمبر علیہ السلام دے کول ابو بکر آ کے بیٹھے، گل بات کی تھی، گل بات کر کے تے ابو بکر اٹھ کے چلے گئے۔ اتنی دیر گزری، تھوڑی دیر گزری، دروازے تے پھر دستک ہوئی، غلام نے دسیا سونیا عمر تشریف لے آئے نے، فرمایا اندر آن دیو۔ دوویں اندر حضرت عمر بھی آ گئے، آ کے بیٹھے گل بات کی تھی، اپنا ضرورت جیڑی سی گل بات کر کے واپس اٹھ کے چلے گئے۔ میرے پیغمبر علیہ السلام سے طرح لیٹے رہے، پھر دروازے تے دستک ہوئی، غلام نے آ کے دسیا سونیا حضرت عثمان تشریف لے آئے نے۔ پہلا جڑے دوویں آئے نے میرے نبی دے سسر نے، ابو بکر میرے نبی دے سسر نے، عمر میرے نبی دے سسر نے، اور عثمان آئے نے، عثمان میرے نبی دے داماد نے، اور داماد کلے نہیں دورے داماد نے۔ کنے داماد نے؟ دورے داماد نے۔ ایک بیٹی دا نکاح کیتا، فوت ہو گئی، میرے مصطفیٰ نے دوسری بیٹی دا نکاح دے دیتا، دورے داماد میرے پیغمبر علیہ السلام دے نے، تے دستک ہوئی، فرمایا سونے عثمان آئے نے۔ اما جی فرما دیا نے نبی علیہ السلام اٹھ کے بہ جاندے نے، اپنا کپڑا سیدھا کر لیا، اپنی لت دے اوتے کپڑا دے لیا، فرمایا بلا لو عثمان نو۔ عثمان آ گئے، سلام کیتا، بہ گئے، گل بات کیتی، واپس چلے گئے۔ ایک سارا منظر اما جی عائشہ رضی اللہ عنہا ویکھ رہی نے تے فرماندیاں نے سونیا مینوں ایک گل دا
جواب چاہیے. فرمایا عائشہ پوچھ کی پوچھنا چاہنی ہے؟ اللہ دے نبی میرے باپ ابو بکر آئے تسی انجی لیٹے رہے اہتمام نہیں فرمایا. میرے جناب حضرت عمر رضی اللہ عنہ آئے حفصہ دے باپ آئے تسی لیٹے رہے اہتمام نہیں فرمایا. پر جدو عثمان آئے تسی اٹھ کے بہ گئے کپڑا درست کر لیا اہتمام کر کے تساں اللہ دے نبی عثمان دا استقبال کیتا. اللہ دے نبی دا سبب کی ہے ایدی وجہ کی ہے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کی فرماندے نے اے عائشہ الا استحی من رجل تستحی منہ الملائکہ. عائشہ جدے تو آسمان دے فرشتے حیا کر دینے میں محمد حیا کیوں نہ کرا؟ جدے تو اس آسمان دے فرشتے حیا کر دینے آسمان دے فرشتے جدی شرم کر دینے میں محمد دی شرم کیوں نہ کرا؟ میں محمد دی حیا کیوں نہ کرا؟ اگر میں انجی لیٹیا رہن ایک حدیث سے بقاعدہ لفظ میں اگر میں انجی لیٹیا رہندا جویں کہ میں لیٹیا ساں تے قریب سی کہ عثمان اپنی گل نہ کر سکدا عثمان اپنی بات نہ کر سکدا عثمان اپنی حاجت پیش نہ کر سکدا اپنی ضرورت جناب بیان نہ کر سکدا. اس واسطے میں اپنے آپ نو سیدھا کر کے بٹھایا میں اپنے جسم دے کپڑا دے لیا. عثمان حیا کرے اور عثمان کو آسمان دے فرشتے حیا کر دینے میں محمد حیا کیوں نہ کرا؟ میں تو آڈے کو ایک سوال کرنا چاہنا میں نو خدا واسطے جواب دینا جے لوکاں پیچھے لگ کے اپنا ایمان خراب نہیں کرنا. میں نو دسو جیڑا ایڈا حیادار ہوئے ایڈا حیادار وہ کسے دا حق مار سکتا ہے؟ جیڑا ایڈا شرما والا ہوئے وہ کسے دا حق مار سکتا ہے؟ نہیں. اور یارو حق مارنا تے دور دی گل ہے اے حیادار تے ہوئے اپنے حق تو بھی دستبردار ہو جاندہ ہے اپنا حق چھوڑ دیں دے. اے او حیادار ہے کون؟ عثمان. کہو رضی اللہ تعالی. ایتھے آدھے ہے نہیں عثمان نے حضرت علی دا حق مارے حضرت علی دی خلافت عثمان نے کھولئی. انشاءاللہ میں زندہ رہا اللہ نے توفیق دیتی تے اگلے جمعے میرا یہی عنوان ہوئے گا حضرت عثمان دی خلافت کیویں بنی اور سب تو پہلا حضرت عثمان دے ہاتھ تے بیعت کرنے والا کون سی. خلافت دا جڑا رولا لوکاں پایا کھولئی انشاءاللہ اگلے جمعے بیان ہوئے گا. اور میں پوچھنا جڑا ایڈا حیا والا ہوئے ایڈا شرم والا ہوئے وہ کسے دا حق کی مارے گا؟ انہیں کسے کو کی کھونا ہے؟ اللہ اللہ. اے حیادار حضرت عثمان رضی اللہ عنہ جنہ دی حیا دا تذکرہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا. اور کتنے کو شرم والے کتنے کو حیا والے نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ راہ جاندیاں کدی اکھ پھٹ کے کسے وال نہیں ویکھیا جناب. راہ جاندیاں کدی کسے دوسرے وال نظر نہیں اٹھائی. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جتن حضرت عثمان دی شہادت ہوئی ہے نا او دن اپنی بیوی نائلہ او دا نام سی کہنے لگے آج مینو پجامہ دے دے میں پہل لما. کی دے دے؟ پجامہ. عام پہلا عرب دا بھی رواج سی عام اجم دا بھی یہی رواج سی کہ لوگ تہ بند بندے سن لک دی بندے سن اتے قمیض پا لی تھلے تہ بند بند لیا. لیکن جدو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا دے دے 18 ذی الحج جمعے دا دے دے فرمان لگے مینو پجامہ دے دے. نائلہ کہہ لگیاں اج ایڈا خاص اہتمام کیڑی وجہ تو تسی پجامہ تے کدی پایا ہی نہیں اج پھر کیوں تسی مطالبہ کر رہے ہو؟ فرمایا رات میری ملاقات امام الانبیاء محمد رسول اللہ نال ہوئی صلی اللہ علیہ وسلم تے آپ فرما رہے سن عثمان روزہ رکھیا کتنے دن بیت گئے نے کل روزہ ساڈے نال افطار کری تے مینوں لگدا ہے اج میں دنیا تو ٹر جانا ہے تے جویں دے حالات
بنے نے ممکن ہے میرے تے حملہ ہوئے تے میں نہیں چاہتا عثمان دنیا تو جا رہا ہوئے تے عثمان دا سطر ننگا ہو جائے، اس واسطے مینوں پجامہ دے تاکہ میں پہن لواں۔ اور اسی دن شہادت ہو گئی، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ظالمہ نے شہید کر دیتا۔ حضرات میں دسنا چاہنا اتنی شرم اور اتنی حیا والا عثمان، اور عظمت کنی ہے، مقام کن ہے، مرتبہ کن ہے۔ اب دیکھو نا میرے رب نے قرآن کی آخیا ہے رحماء بینہم رحماء بینہم، میرے نبی دے صحابہ کافراں لئی بڑے سخت نے تے آپس وچ بڑے ہی نرم دل نے، آپس دے اندر بڑے ہی رحم دل نے۔ حضرت عثمان دی رحم دلی دا اندازہ کرنا جے ایتھوں کرو، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ المنورہ دے اندر تشریف لے آئے۔ مدینے دے اندر ایک کوئی کھوہ ہے جیڑا مٹھے پانی والا کھوہ ہے، ایک کوئی کھوہ ہے جیڑا پانی پین دے قابل ہے، ایک کھوہ مدینے دے اندر ہے تے ایک کھوہ دا پانی زمین دے اندر چلا جاندا ہے، ایک کھوہ گندا ہو جاندا ہے، اس کھوہ دا پانی پین دے قابل نہیں رہندا تے اللہ دے پیغمبر فرماندے نے کون ہے جیڑا اس کھوہ نو صاف کروا دے تاکہ لوگ دے تو پانی پی سکن۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کھڑے ہوندے نے، فرد واحد نے، کلے انسان نے کھوہ دی صفائی کروا دیتی، کھوہ دا پانی پین دے قابل ہو گیا۔ رحماء بینہم، اے انسانیت واسطے شفقت رکھ دے نے، انسانیت واسطے آپس دے دل وچ رحم رکھ دے نے، انسانیت واسطے انہاں دے دل وچ رحم ہی رحم ہے۔ کھوہ صاف کروا دیتا، یہ تو کھوہ دا پانی پین دے قابل ہو گیا تے ایک کھوہ ایک یہودی دے قبضے دے اندر سی، انہیں کیا میں تے مسلماناں نو پانی نہیں لین دینا، اگر پانی لینے تے مول لو، پیسے دے کے پانی خریدو۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بھی مدینے دے اندر نے، میرے پاک پیغمبر فرماندے نے کون ہے جڑا کھوہ نو خرید کے مسلماناں واسطے وقف کر دے وے، میں محمد او دے لئی رب کو جنت دی ضمانت دینا وا، میں انہوں جنت دی بشارت دینا وا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اٹھے، جا کے یہودی نال بات کی تھی، 12,000 درہم تے گل بات ہو جاندی ہے تے گل اے ہوئی ایک دن دا پانی مسلماناں کول ہوئے گا، ایک دن دا پانی دوسریاں کول ہوئے گا، جتن مسلماناں دی واری ہے اوتن کوئی دوسرا پانی نہیں لے سکے گا، جتن دوجیاں دی واری ہے اوتن مسلمان پانی نہیں لینا ہوں گے، واریاں مقرر ہو گئیاں۔ اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے 12,000 درہم، کدی جا کے کرنا تھوڑا جہا حساب کتاب کرے آجے اج دے دور میں 12,000 درہم کنی قیمت بندی ہے، اے درہم چاندی دا ہوندا سی، چاندی دا 12,000 درہم اے چاندی دے کے حضرت عثمان نے ادھا کھوہ خرید لیا تے خرید کہ میرے پیغمبر کو لوندے نے آندے نے سونیا اعلان کر دیو جدن عثمان دی واری ہوئے او دن پر پانی لئی آؤ، کوئی پوچھن والا ہی نہیں۔ میں کھوہ خرید کے ادھا کھوہ میں اللہ دے نبی وقف کر دیتا تے میرے پیغمبر کی فرماندے نے اللہم رزب عثمان، ایدہ ترجمہ ہوندہ جے اللہم رزب عثمان، عرشم والیا عثمان تے راضی ہو جا۔ میرے نبی دی زبان تو نکلی دعا کتھے جا رہی ہے؟ عرش والے کو اللہم رزب عثمان، اللہ عثمان تے راضی ہو جا۔ کچھ دن گزرے نا تے یہودی پریشان ہو گیا، کیونکہ جیڑی واری یہودی ہوندی سی اس دن پانی لینا ہوندا ہی کوئی نہیں سی، مسلمانہ دی واری والے دن سارے پانی لے جاندے، انہوں گھاٹا پہنا شروع ہو گیا تے آکھن لگا عثمان میں باقی دا ادھا کھوہ بھی بیچنا چاہنا۔ فرمایا گل کر، 8,000 درہم تے گل مکی، باقی دا ادھا بھی کھوہ خرید لیا، 12 تے 8 کنا ہو گیا 20,000 درہم دا پورا کھوہ خرید کے مسلمانہ واسطے وقف فرما دیتا۔ 20,000 درہم
اور جیڑا درم جیڑا دینار سی نا دینار اس ویلے چلدا او دا وزن ہوندا سی 4.25 ماشے سونا 4.25 ماشے سونا یہ دینار دا وزن سی تے درم دا وزن بھی تے کوئی ایڈا کوئی 4 ماشے دے نیڑے تیڑے ہونا ہی ہے نا کدھرے کوئی 4.25 ماشے درم ہی تے اتنا وزن دا ہونا ہی ہے لاؤ ہاں صاحب 20,000 درہم ہون اگر 200 درہم ہون تے 52 تولے چاندی بندی ہے کنے درہم ہون 200 میں تمہیں زکات دے حساب نال دسن دیا 200 درہم ہون نا تے 52 تولے چاندی بندی ہے تے 20,000 درہم ہوئے تے کنے کو تولے چاندی بنے گی ہے کوئی اج دا لین لارڈ جیڑا اینا روپیہ مسلمانوں واسطے خرچ کرنا کر سکتا ہوئے اج لکھاں دین والے بھی عثمان دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکتے 20,000 درہم کئی تولے چاندی وقف کر چھڑی کنہ واسطے مسلمانہ واسطے رحماء بینہم آپس وچ کی نے رحم دل نے آپس وچ کی نے رحم دل نے اور کنے کو رحم دل نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آخری بیٹی رہ گئی ہے جدا نام ہے فاطمہ الزہرا کہو رضی اللہ یار آ تسی دعاواں کرنے بڑے ٹلے ہو دعا کریا کرو فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہاں دی شادی تے نبی پاک علیہ السلام پریشان نے کوئی رشتہ مقبول نہیں لبدا پیا حضرت ابو بکر آئے آفر کی تھی نبی پاک نے خاموشی اختیار کی عمر آئے آفر کی تھی آپ نے خاموشی اختیار کی تھی ابو بکر فرماندے نے سونیا ایک رشتہ لب دے پیا نظر آیا جے آنکھوں دے پوچھ لئیے فرمایا کدا سونیا علی دا کدا علی دا رضی اللہ ہو تے حالت ہے وہ سیدنا علی ہن میں اگر گل کرنی ہے نا تے کئیاں نو تڑکا لگنا ہے انہاں کہنا لو جی توہین کر چھڑی حضرت علی دی حالانکہ حقیقت یہ ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مالی طور تے بہت ہی کمزور سن محنت مزدوری کر کے اپنا پیٹ پالن والے مالی طور تے مستحکم نہیں سن اور میں آج ایک حقیقت تانوں دسنا چاہنا میرے پیغمبر دا چچا جدا نام ابو طالب ہے میرے پیغمبر علیہ السلام نے اپنے چچے ابو طالب دی مالی حالت دی کمزوری دی وجہ تو اونا کرو علی للہ سن کے علی مینو دے دیو علی میرے کو پرورش پائے گا وہ گل سمجھ آئی جائے کہ نہیں آئی کئی آنکھیں لو جی ویکھو جی حضرت علی دی توہین کر چھڑی ہے وہ توہین ہے کسے دا مالی طور تے ماڑا ہونا ہے وہ دی توہین ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے گھر وچ کئی دن ہانڈی نہیں سی پکدی اے توہین ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق ابو بکر کہہ رہے ہیں سونیا آنکھوں تے پوچھ لئیے فرمایا ابو بکر پوچھ کے دیکھ لو پوچھیا علی اگر تیرا نکاح فاطمہ نہ ہو جائے تو کی خیال ہے فرمان لگے خیال تے بڑا اچھا ہے تو چنگا گل کام ہی کوئی نہیں جے میرا نکاح فاطمہ تو زہرا نہ ہو جائے لیکن گل یہ کہ میرے کو شے کوئی نہیں میرے کو شے کوئی نہیں نکاح کیویں ہوئے گا حضرت ابو بکر فرمان لگے او دا بھی انتظام ہو جائے گا تو پہلا دس تیرا پروگرام کی پروگرام ٹھیک ہے میرا اللہ کے نبی علی راضی نے نکاح واسطے فرمایا ان کو تیاری کرے سونیا ابو بکر آ گیا چل بھائی علی تیاری کر میں تیاری کا دی کرا میرے کو تو شے ہی کوئی نہیں فرمایا کول کوئی چیز کوئی اسلحہ جی ہے او کی میرے کو زرہ ہے زرہ جانگے جو پائی جاندی ہے نا زرہ او میرے کو ہے فرمان لے کے آ زرہ لے کے آئے آکھن لگے آئے نو ویچنے ویچ کے نکاح کری ہاں تو زرہ پھر لے لیں گے چلو جناب ٹور پہ باروں ریٹ شیٹ منڈی چوں بازاروں لوایا تے جا کے دروازہ عثمان غنی دا کھٹکھٹایا رضی اللہ تعالیٰ عنہ میں گل سنا لگا رحماء بینہم آپس میں بڑا ہی رحم دل آپس میں بڑا ہی نرم دل آج تے لوکاں نے عثمان تے علی نو ایک دوجے دے خلاف کھڑا کر دیتا ہے ایک دوجے دا دشمن بنا دیتا ہے اے سب فلادیے نے
اے دھوکے باز نے امت نو لڑان دی خاطر اے ناسیم لوگاں دے درمیان اینا اختلاف پیدا کر دیتے ہیں، وگرنہ حقیقت سن میرے کنو۔ حضرت عثمان دا دروازہ آ کے کھٹکھٹایا، دروازہ کھولیا، اگے علی کھڑے نے تے نال ابو بکر موجود نے۔ فرمایا ابو بکر خیریت ہے نا، تسی کیویں تشریف لے آئے ہو؟ علی بھی نال ہے۔ عثمان علی دے نکاح دا پروگرام بنایا ہے جی، ماشاءاللہ بڑی سونی گل ہے، کتھے کر لگے ہو؟ فاطمہ تو زہرا دا دے نال علی دا نکاح کرنا چاہنے ہاں۔ اور ماں بڑی چنگی گل ہے، اے تے میرا سانڈو بن جائے گا، اے تے جناب میرا ہم زلف بن جائے گا، کہ جناب کرنا چاہیے گا نکاح، میرے کول کادے واسطے آئے ہو؟ آکھن لگے عثمان اے علی دی سرائے اسی دا ریٹ لوایا ہے، پر تواڈے کول لے کے آئے ہاں، تسی دی قیمت اچھی دے دیو گے، اسی چاہنے ہاں اے تسی خرید لو، اے دی قیمت لے کے تے اسی علی دے نکاح دا انتظام کریے۔ ایتھوں ایک ہور گل دا بھی پتہ لگا، اور جو منڈیاں والے ہو تے جناب اپنے منڈے ٹکن والے ہو تے کڑیاں والیاں دے اوتے بوجھ پان والے ہو، میرے پیغمبر نے فاطمہ دا نکاح کیتا، علی خرچے دا انتظام کر رہے نے، دسیا اے وے کہ اے سارے نکاح دا انتظام ہے تے مرد دے ذمے میں، کدے ذمے میں؟ سارے بولو کدے ذمے میں؟ مرد دے ذمے میں۔ ایتھے اے جی اسی 250 بندہ برات لے کے آنی ہے، وہ اگلا بیچارہ پاویں قرض چک چک کے مر جائے مگر وہ ساری عمر قرض ہی نہ لا سکے، اور جی ساڈا جی 500 بندہ ہوئے گا براتیا، شرم کر ڈب کے مر جا۔ ایک وہ تینوں دھی دے رہے نے، دوجا انہاں کولوں مال کھو رہے ہیں، ڈب کے مر جا، ایڈا تو غیرت مند انسان، تینوں شرم نہیں آندی؟ بیٹیاں والیاں دے کولوں مال بھی کھونا ہے، انہاں کولوں دھیاں بھی لینا ہے، مگر وہ تانے بھی مارنا ہے۔ اللہ میرے تینوں حیا نصیب فرما دے۔ حضرت علی یہ خرچے دا انتظام پہ کر دے نے، عثمان فرما دے نے میرا حصہ پہ جائے تے تو چنگی کیڑی گل ہے؟ اے جناب کنے قیمت لوائی جے، اینی قیمت لگی ہے تسی دیو کی دیندے ہو؟ حضرت علی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے 500 درہم دیتا، فرمایا اے تسی لے جاؤ تے لے کے علی دے نکاح دا انتظام کرو۔ اے انتظام جا کے کرنے واسطے جدو پیسے لے کے مڑے نا، حضرت عثمان نے پچھوں آواز مار لئی، فرمایا گل سمجھاؤ۔ اے عثمان کی گل انہاں سمجھا اور سودا منسوخ ہو گیا اور پیسے واپس لینا چاہتے ہیں۔ فرمایا پیسے لے جاؤ، علی دا نکاح ہوئے گا، زرا بھی لے جاؤ، علی جہاد کرے گا، ثواب عثمان نو مل جائے گا۔ رحماء بینہم، رحماء آپس میں کی نے، نرم دل نے، آپس میں مہربان نے، آپس میں محبت کرنے والے نے۔ اے علی تے اے عثمان، فاطمہ دے نال علی دا نکاح ہویا رضی اللہ عنہما، تے خرچہ کون دے رہے ہیں؟ حضرت عثمان۔ انتظام کون کر رہے ہیں؟ حضرت عثمان۔ رشتہ لے کے کون آ رہے ہیں؟ حضرت ابو بکر۔ گواہ کون بن رہے ہیں؟ حضرت عمر رضی اللہ ہو۔ اور جے عمر چنگا نہیں، ابو بکر چنگا نہیں، عثمان چنگا نہیں، تے پھر تو علی تے فاطمہ دے نکاح نو مشکوک بنا دیتا ہے، معاذ اللہ۔ پھر تو انہاں دے نکاح دے اوتے قدغن کر رہے ہیں کہ علی دے نکاح دے گواہ چنگے نہیں سن، علی دے نکاح دے گواہ مومن نہیں سن، اور جی دے نکاح دے گواہ بے ایمان لوگ ہون، او دے نکاح دی کی حیثیت ہوندی ہے؟ دسو ہاں ذرا۔ علی دے نکاح دے گواہ مومن نہیں سن، علی دے نکاح واسطے رشتہ لے کے آن والا مومن نہیں سی، علی دے نکاح دے خرچ دا انتظام کرنے والا مومن نہیں سی۔ اللہ اللہ۔ کون؟ عثمان رضی اللہ ہو، کہو کہو رضی اللہ ہو تعالی عنہ۔ رحماء بینہم، آپس کے اندر بڑے نرم دل نے، بڑے ہی رحم دل نے، اور عظمت کنی ہے، شان کن ہے، مقام کن ہے۔ اگر ایسے گل تے ٹر پئی ہے نا رحماء بینہم تے، اللہ ذوالجلال دی قسم میرے دماغ وچ کئی ایک مثالیں ایسیاں آ رہی ہیں
کہ عثمان نے رحماء بینہم دی مثال کما حقہ پیش فرما دیتی ہے. آپس میں مہربان اینا کو بن کے بخا دیتا ہے کہ چھٹ گلاں دے ہو، لیکن وقت دی قلت ہے. آؤ میں آگے چلنا چاہنا. کون عثمان؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. مینوں دسو شہید دے بارے تہاڈا سارے دا کی گمان ہے؟ شہید کتھے جائے گا؟ دسو. جنت دے اندر. شہید کتھے جائے گا؟ شہید دے خون دا قطرہ زمین تے بعد وچ گردا ہے، رب دیاں جنتاں دے دروازے پہلا کھل جاندے نے. گل صحیح ہے. شہید دے خون دا قطرہ زمین دے بعد وچ گردا، رب دے سارے گناہ پہلا معاف کر دیندے. گل ٹھیک ہے. اور شہید جنت دے پرندیاں دیاں پوٹاں وچ جناب آرام کر رہے نے تے جنت دے پھل کھا رہے نے. گل صحیح ہے. انجی گل ہے. عظمت اینی ہے. رب نے آکھیا جڑے میری راج شہید ہون والے نے انہاں نو عام مردیاں دی طرح مردہ نہ آکھو. وہ زندہ نے میرے کول زندہ نے. میں انہاں نو رزق دینا. میرے کول رزق دیتے جاندے نے. اینی عظمت شہداء دی. ہن میں تانوں پوچھنا چاہنا، اگر حسین شہید ہوئے اے ہوئی عظمت ہے، اگر حسن شہید ہون اے ہوئی عظمت ہے، حضرت امیر حمزہ شہید ہون اے ہوئی عظمت ہے، اگر حضرت جناب دیگر صحابہ شہید ہون اے ہوئی عظمت ہے، تے جدوں حضرت عمر شہید ہون ادو عظمت ختم ہو جاندی ہے. جدوں عثمان شہید ہون ادو عظمت ختم ہو جاندی ہے. ایک اور شہید ہے جنوں ویکھن والے شہید کہندے نے. ایک اور شہید ہے جنوں آمنہ دا لال زبان نبوت نال شہید کہہ رہے ہیں. او دی شہادت دے کوئی شک ہے؟ جنوں میرا نبی زبان نبوت تو شہید کہہ رہے ہیں. میرے پیغمبر گئے احد پہاڑ دے اوتے، نال ابو بکر نے، نال عمر نے، نال عثمان نے، تے احد پہاڑ ویکھیا جے؟ اور ویکھیا جے؟ اللہ تو انہوں سارے انہوں بکھائے، اللہ مینوں بھی بار بار بکھائے. کدی جاؤ نا اوتھے مدینے احد پہاڑ ویکھو تے اے حدیث ضروری یاد کرے آجے جیڑی آج اس فقیر کو سن چلے ہو. احد پہاڑ تے چڑھے نے میرے مصطفیٰ، ابو بکر نال نے، عمر نال نے، عثمان نال نے، تے احد پہاڑ لرزن لگ پیندا ہے. اللہ اللہ. احد پہاڑ ہلن لگ پیندا ہے. اوے ایڈی عظیم ہستیاں احد پہاڑ دے اوتے نے. احد پہاڑ ہلن لگ پیندا ہے، لرزن لگ پیندا ہے. میرے مصطفیٰ نے اپنا پیر ماریا احد پہاڑ تے نال فرماندے نے اسبت یا احد، احد ٹھہر جا، فانما علیک نبی و صدیق و شہیدان. احد ٹھہر جا، آج تیرے تے ایک نبی ہے، ایک صدیق ہے تے دو شہید نے. نبی کون ہے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. صدیق کون ہے؟ ابو بکر صدیق نے. اور دو شہید کون نے؟ ایک شہید مدینہ عمر فاروق رضی اللہ عنہ، ایک شہید مدینہ عثمان غنی رضی اللہ عنہ. اے میرے نبی نے اپنی زبان تو حضرت عمر نو بھی شہید آکھیا ہے تے حضرت عثمان نو بھی شہید آکھیا ہے. جنہاں نو میرا نبی شہید آکھے دنیا دی کوئی طاقت انہاں نو جنت وچ وڑن تو روک سکتی ہے؟ اور دسو آ کالے منہ والے روک سکتے نے؟ کالے کپڑے والے ہیں، کالے دل والے دسو اور روک سکتے نے؟ آ پٹا کٹی کرنے والے آ ساری حکومت بھی انہاں دے نال مل جائے تے روک سکتے نے؟ اور وزیر مشیر حکمران سارے مل جان، ساری دنیا دا قوت مل جائے، نہ ابو بکر نو جنت وچ داخل ہون تو روک سکتے نے، نہ عمر نو جنت وچ داخل ہون تو روک سکتے نے، نہ عثمان نو جنت وچ داخل ہون تو روک سکتے نے. کون عثمان جیدی شہادت دیاں گواہیاں کون دے رہے ہیں؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. کون محمد جیدے متعلق میرے رب نے آکھیا ہے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. میرا نبی وحی تو بغیر
نہیں بول دے، جدو بول دے نے اللہ دی وحی نال بول دے نے، اور میرے پیغمبر وحی نال کہہ رہے نے احد ٹھہر جا، آج تیرے تے ایک نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا ہے، دو شہید، ایک عمر کھڑا ہے، ایک عثمان کھڑا ہے۔ اور کون عثمان رضی اللہ تعالی عنہ؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جاؤں مکے اور نکلے میں تے میرے پیغمبر واپس مکے جا ہی نہیں سکے، تے میرے نبی دا بڑا دل ترستا ہے، بڑا جی کردا ہے میں مکے جاواں، میں خانہ کعبہ ویکھاں، میں بیت اللہ دے گرد چکر لگاواں، میں صفا مروہ دیاں سعی کراں، میں اوتھے نمازاں پڑھاں، میرے مصطفیٰ دا بڑا دل کردا ہے۔ تے ایک سال میرے پیغمبر علیہ السلام سن 6 ہجری دے اندر، کنی ہجری؟ سارے بولو یاد کر لو، یاد کنی ہجری دے اندر؟ یعنی ہجرت تو 6واں سال، ہجرت تو 6واں سال میرے پاک پیغمبر نے اپنے صحابہ نو نال لیا، 1400 صحابہ نال نے، تے اللہ دے نبی اونٹ نال لے لیندے نے تے مکے وال سفر شروع کر دیندے نے۔ جدوں حدیبیہ مقام تے پہنچے مکے والے نو خبراں ہو گئیاں کہ محمد 1400 ساتھی لے کے مکے دے اندر آ رہے ہیں۔ انہاں کہا جناب اساں محمد نو تے محمد دے یاراں نو مکے چ نہیں وڑن دینا، اساں نہیں آن دینا مکے چ، روک دیو۔ انٹرنیشنل قانون دی مخالفت کر رہے ہیں، جویں اج کشمیر انٹرنیشنل قانون دی مخالفت کر کے کشمیریاں تے ظلم کر رہے ہیں، انج مکے والیاں بھی انٹرنیشنل قانون دی مخالفت کی تھی۔ دنیا دا اصول تے قانون ہے وے بیت اللہ چ آن تو کسے نو روکیا نہیں جا سکتا، سوائے مشرک تو، کیونکہ رب نے کہہ دیتا انما المشرکون نجس فلا یقربوا المسجد الحرام بعد عامہم ھذا، مشرک داخل نہیں ہو سکتا، مشرک ناپاک نجس ہے۔ میرے نبی نو روک دیتا گیا، نہیں داخل ہو سکتے۔ نبی پاک نے فرمایا انہاں نو دسو اسی جنگ کرن نہیں آئے، اسی تے دیکھو نا اونٹ نال لے کے آئے ہیں، نہر کران گے، گوشت انہاں نو کھواواں گے، تے جناب اسی تے بیت اللہ دا دیدار کرنا آئے ہیں، آن دیو سانو۔ انہاں کہا نہیں نہیں اسا محمد نو ایتھے آن ہی نہیں دینا۔ میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا کون ہے بھائی جیڑا میرا سفیر بن کے جائے تے جا کے مکے والے نو سمجھائے۔ حضرت عمر نو نبی پاک فرمان لگے عمر تسی جاؤ، تسی جا کے ذرا گل بات کرو انہاں نال، واہ واہ تہاڈی گل بات ہو جاندی ہے، من گل بات کر لیندے ہو، انہاں نو سمجھاؤ اسی لڑائی کرن نہیں آئے، اسی تے آئے ہاں صرف بیت اللہ دا دیدار کرن۔ حضرت عمر فرمان لگے سونیا تہاڈا حکم سر متھے تے، پر میری طبیعت دا تانوں پتہ ہے او نہ ہوئے تے کم خراب ہو جائے تے بندہ کم ہی بگڑ جائے، ہاں ایویں مینوں اوتھے انہاں کوئی چول ماری نا تے مینوں آ گیا غصہ تے بندہ کام ہی کدھرے بگڑ نہ جائے۔ تے سونے انج کرو، عثمان طبیعت دا نرم ہے تے نالے کاروباری بندہ ہے تے کاروباری طور تے انہاں نال عثمان دے کئی احسانات ہے نے، یعنی عثمان نے انہاں دے کئی احسان کیتے نے جدوں مکے چ ہوندا سی، تے اس احسان دا کوئی نہ کوئی تے مول پان گے۔ تے سونیا عثمان نو گھل دیو، گل بن جائے گی، میرے گیا گل بگڑ جانی ہے، میری طبیعت ہے جذرا کو تھوڑی جی جناب اس طرح دا غصہ ہے تے ایک کام خراب نہ ہو جائے۔ نبی پاک نے اتفاق کیتا گل صحیح ہے، عثمان تسی جاؤ میرے والوں۔ عثمان میرے نبی دا سفیر بن کے گیا، پھر میں کیوں نہ کہا سفیر محمد عثمان رضی اللہ ہو۔ اور نبی نے سفیر اپنے دشمن نو بنایا، نبی نے سفیر اپنے دشمن نو بنایا۔ رب نو بھی نہیں سی پتا کہ عثمان میرے نبی دا دشمن ہے، رب نے بھی نہ ڈکیا کہ انہوں سفیر نہ بناؤ، یہ تے تہاڈا دشمن ہے۔ علی موجود سن نا، اور موجود سن، پر میرے نبی نے سفیر کنوں بنایا؟ عثمان کنوں بنایا؟ پھر میں کہاں گا جو مقام عثمان نو رب نے عطا کیتا ہے عثمان نو ہی عطا فرمایا ہے۔ اسی علی رضی اللہ عنہ دے مقام دے خلاف نہیں، اسی انہاں دی عزت نو کٹاندے نہیں،
انہاں دی عظمت دے اسی جناب وچ فرق نہیں پاندے. ساڈے نزدیک علی نو نام منن والا بے ایمان ہے. سارے کہو اچھی کہو کون ہے؟ پر جیڑا عثمان نو نہیں ماندا وہ بھی بے ایمان ہے. آکھو گے وہ کیویں؟ اوے عثمان نو نہ منن والا قرآن دا انکار کر رہا ہے. عثمان نو نہ منن والا میرے مصطفیٰ دی حدیث دا انکار کر رہا ہے. تے قرآن تے حدیث دا انکار کرنے والا ایماندار ہو سکدا نہیں ہو سکدا. عثمان جاؤ سفیر محمد عثمان رضی اللہ تعالی. حضرت عثمان اللہ دے نبی ٹھیک ہے میں جانا گئے جا کے انہوں نے آخیا وہی گل ہے میں اپنے پیغمبر اپنے نبی والوں سفیر بن کے آیا. میں دسنے آیا اسی لڑائی کرن نہیں آئے, اسی تے آئے ہیں عمرہ کرنا سے. سانو عمرہ کرن دیو, اسی عمرہ کر کے خاموشی نہ واپس چلے جائیں گے. انہوں نے کہا عثمان تو آ گئے ہیں, تیرے ساڈے تے کئی احسان نے, تو کئی جگہ تے روپیے خرچ کیتے نے, تے تینوں اسی آنے کہ تو طواف کر لے بیت اللہ دا, پر تیرے نبی نو اسا وڑن دینا نہیں. حضرت عثمان نے کمال دا ایک لو صحابہ پتہ کی فرماندے نے, جو عثمان ٹر گیا نا تے صحابہ فرماندے نے سونے عثمان تے اوتھے بیت اللہ دا طواف کردا ہونا ہے پیا, عثمان تے آب زمزم پیندا ہونا ہے پیا, عثمان تے صفا مروہ دیاں سعیاں کر رہا ہونا ہے. میرے مصطفیٰ نے بھی آکھیا ہوئے گا تے عثمان نے بھی یہی آکھیا. انہوں نے کہا ظالمو تسی کسے بھول لے چو, میرا نبی پچھڑا ہوئے تے عثمان بیت اللہ دا طواف کر لے, ہو ہی نہیں سکتا, اے نہیں ہو سکتا. میرا نبی پیچھے ہوئے تے عثمان طواف بیت اللہ کر لے, اے نہیں ہو سکتا. انہوں نے کہا اچھا یہ گل ہے, تو انہوں بھی نہیں جان دینا, پھر رو اتھے ہی. انہوں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بھی ڈک لیا, تو انہوں بھی نہیں واپس جان دینا, تے محمد نو اندر بڑھن نہیں دینا. کسے افواہ اڑا دیتی کہ عثمان نو کافرہ شہید کر دیتا ہے. اللہ اللہ. آج کئی لوگ آندے نے ہیں عثمان ہے کون ہے, عثمان دی شان کی ہے, عثمان دا مقام کی ہے. سنو عثمان دا مقام کی ہے. میرے نبی نے حضرت عثمان دی خاطر 1400 نو موت اتے کٹھیاں کر لیا. فرمایا میرے ہاتھ بیعت کرو, جب تک عثمان دے قتل دا بدلہ نہیں لواں گے واپس جانا نہیں جانا. بھائی ایمان دسو جدی موت دا بدلہ لینا سے 1400 قدوسی کٹھے ہو گئے, میرے نبی دے ہاتھ تے بیعت کر لئی, سونیا مر جاواں گے, عثمان دے قتل دا بدلہ لیا واپس نہیں جاواں گے. اس عثمان دی عظمت ہی کوئی نہیں. اور جس عثمان پیچھے 1400 بندہ مرن واسطے تیار ہو جائے, اس عثمان دی عظمت ہی کوئی نہیں, اس عثمان دی شان ہی کوئی نہیں. میرے نبی نو جدو خبر ملی عثمان نو شہید کر دیتا گیا, نبی پاک فرماندے نے آ جاؤ درخت دے تھلے کٹھے ہو جاؤ. 1400 صحابہ کٹھے ہو گئے تے میرے نبی دے ہاتھ تے بیعت کر رہے ہیں. ایتھے ایک اور بھی مسئلہ ذرا واضح ہو جائے, اور مینوں دسو میرے پیغمبر دے متعلق لوگاں دا عقیدہ ہے کہ آپ ہر شے جاندے نے, عالم ما کانا و ما یکون نے, سارا کچھ جاندے نے, 14 طبق روشن نے, ہر شے دا علم ہے میرے نبی نو, عالم الغیب نے. مینوں دسو جے نبی پاک نو علم غیب سی تے نبی پاک نو اے کیوں نہ پتہ لگا کہ عثمان دے شہید نہیں ہویا, خبر جھوٹی ہے. کوئی گل سمجھ آئی جے کہ اتوں تو لنگ گئی جے؟ اوے آئی جے. میں تانوں فرقہ وریت نہیں بلا رہا, میں تانوں رب دا قرآن سمجھا رہا, آمینہ دے لال دا فرمان سمجھا رہا, تانوں عقیدہ دس رہا کہ علم غیب صرف اللہ نو ہے. جب تک رب نہ دسے نبی پاک نو پتہ لگدا نہیں. رب دسے تے 7 آسماناں دیاں خبراں میرا نبی دے وے, رب نہ دسے تے مکے دی سرحد تے بیٹھیا میرے نبی نو نہیں پتا کہ عثمان زندہ ہے کہ شہید ہو گیا. فرمایا سارے صحابہ آ جاؤ, کٹھے ہو جاؤ. تھلے میرے نبی نے اپنا ہاتھ رکھیا, اتے ہاتھ ابو بکر دا, عمر دا, علی دا, سعد دا, سعید دا, طلحہ دا, زبیر دا, 1400 صحابہ دا ہاتھ ہے. تے سارے بیعت کیڑی گل تے کردے رہے پے, علل موت. کہدے تے علل موت تے بیعت کر رہے نے, عہد کر رہے نے سونیا یا مر جاواں گے یا عثمان دا بدلہ لے کے واپس جاواں گے, اونج واپس نہیں جانا.
تے جدو 1400 صحابہ نے ہاتھ رکھ لیا نا میرے نبی دے ہتھاں اتے تے میرے پیغمبر نے سجا ہاتھ انہاں 1400 ہاتھاں دے اتے رکھیا تے آپ فرماندے نے او میرے صحابہ اے نہ سمجھیا جے کہ عثمان پیچھے رہ گیا ہے، ہی ید عثمان، آ میرا ہاتھ عثمان دا ہاتھ ہے، میں عثمان والو محمد بھی بیعت کر رہا ہوں، عثمان بھی ساری بیعت اندر شریک ہے تے میرے رب نے آگیا سونیا عظمت مکی نہیں، اللہ پھر تو کی کہنا چاہنا ہے؟ فرمایا ید اللہ فوق ایدیہم، سونیا تھلے تیرا ہاتھ اتے 1400 دے ہاتھ اتے تیرا ہاتھ عثمان والو اتے میں رب دا ہاتھ، میں بھی تواڈی اس بیعت دے اندر شریک ہاں۔ ید اللہ فوق ای کل لفظ قرآن دے یاد گالو 26 سورۃ فتح، ید اللہ فوق ایدیہم، بولو ید اللہ فوق ایدیہم، ید اللہ فوق ایدیہم، تھلے 1400 صحابہ دے ہاتھ اتے میرے مصطفیٰ دا عثمان والو ہاتھ، رب کہندا ایدو تے میرا ہاتھ، ایدو تے میرا ہاتھ، بیعت ہو گئی۔ بیعت کیڑی گل تے ہوئی ہے؟ یا مر جاؤں گے یا عثمان دے قتل دا بدلہ لے کے جاؤں گے۔ جدو بیعت ہو گئی نا تے رب نے آکھیا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ سونیا جنہاں نے ہاتھ تے موت دی بیعت کیتی ہے، درخت دے تھلے بہ کے اے میرے نبی انہاں نو دس دیو میں اللہ انہاں سارے تے راضی ہو گیا۔ جدے واسطے بیعت ہوئی ہے انہاں بیعت کرن والیاں تے اللہ کہندا میں راضی، تے جدے واسطے ہوئی ہے او دے تے اللہ راضی نہیں۔ اور گل نہیں سمجھ آئی تانوں؟ جنہاں بیعت کیتی ہے انہاں تے اللہ راضی، تے جنہیں واسطے کیتی ہے انہیں راضی نہیں۔ جنہ بیعت کیتی ہے او المومنین، تے جنہیں واسطے بیعت ہوئی ہے وہ مومن نہیں۔ تو سارا سمجھیا ہے تھے سارے حلوہ کھا کے تے سلے رائی پڑھنے والے نے، بھانڈے پی کے سوٹے لا کے تے یا علی دے نعرے مارن والی سارے نے نہیں، ایتھے بڑے بڑے دانان ہیں، بڑے بڑے عقل مند ہیں، بڑے بڑے ہوش والے نے، حق باطل میں جو فرق کرنے والے نے۔ حضرت عبداللہ بن عمر کہو رضی اللہ، آپ پیچھو بالن اٹھا دیو، انہوں اٹھا دیو۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو حج دا موسم، آ گل ذرا دھیان نہ سنیا جی، حج دا موسم، اللہ اللہ واہ واہ عبداللہ تو بھی کمال کر چھڑی، حج دا موسم تے ایک بندہ مصر دا پوچھدا آوے پیا او تواڈے جو فتویٰ دین والا کیڑا ہے، او تواڈے وچوں عالم کیڑا ہے، تواڈے وچوں مفتی کیڑا ہے، میں مسئلہ پوچھنا ہے۔ انہاں کہ آؤ جس بندے دے دوالے واہ سارے لوگ کٹھے ہوئے نے نا اوہی مفتی، او فتوے دیندا ہی تے اوہی جناب مسئلے دسدا ہی، او دے کول جا کے پوچھ لے۔ اے آ گیا، آ کے نا مصر والے وچوں آ کے نا آندا جناب فمانی شیخ، جناب تو آڈے وچوں شیخ کیڑے نے، مسئلہ دسن والے کیڑے نے؟ انہاں کیا قالو عبداللہ ابن عمر، جناب ہے عبداللہ بن عمر بیٹھے نے، اے مسئلہ دسن والے نے۔ انہاں کیا اچھا میں نے جناب ایک مسئلہ بھی دسو؟ انہاں کہا جناب پوچھو، کہندہ یابن عمر انی سائلک عن شیء فحدثنی۔ گل بڑی دھیان نہ سنن والی جے، کان دے پردے کھول کے دلاں دے پردے کھول کے سنے آ جے۔ میں جناب تہاڈے کول سوال کرن لگا تے مینوں گل ذرا دسنی جے دھیان نال۔ انہاں کہا ہاں پوچھ بھائی کی پوچھنا چاہنا ہے؟ آندے نے حل تعلم ان عثمان فر یوم احد، عثمان احد والے دن نس گئے سن میدان جنگ چھڈ کے، عثمان میدان احد وچوں جنگ دا میدان چھڈ کے فرار ہو گئے سن، نس گئے سن۔
حضرت عبداللہ بن عمر فرمان لگے قال نعم، فرمایا ہاں، نس گیا سن. آندا جی دوجا سوال، حل تعلم انہ تغیب عن بدر، حضرت عثمان بدر دے میدان وچ بھی لڑائی کرنے واسطے کوئی نہیں سن گئے، پتا جے؟ حضرت عبداللہ فرمان لگے قال نعم، فرمایا ہاں مینوں پتا ہے کہ عبداللہ بدر والے دن میدان جنگ وچ کوئی نہیں سن گئے. کہنے لگا جناب ٹھیک ہو گیا، ایک اور گل دسو. قال هل تعلم انه تغیب عن بیعت الرضوان، جدو 1400 صحابہ نے درخت دے تھلے بیعت کیتی سی نبی پاک دے ہاتھوں تے، ادو بھی عثمان موجود نہیں سن، پتا جے؟ قال نعم، فرمان لگے ہاں مجھے پتا ہے. کہا قال اللہ اکبر، اللہ اکبر کہہ کے نا وہ دا مطلب یہ سی کہ میں اپنا کام پورا کر لیا. وہ دل وچ بغض سی، کہنے لگا دیکھیا میں ثابت کر دیتا کہ عثمان احد دے میدان وچوں نس گئے سن، عثمان بدر وچ شریک نہیں سن ہوئے، عثمان بیعت رضوان وچ بھی شریک نہیں سن ہوئے. اللہ اکبر اینی گل کہہ کے نا تے پراں نوں جان لگا. حضرت عبداللہ بن عمر فرمان لگے تعال، اطلاع چلا کتنے میں، حالے تے جواب پورا ہویا ہی نہیں، حالے تے تو صرف سوال کیتا ہے. میں قربان جاواں عبداللہ بن عمر تو بھی، عبداللہ بن عمر نے بھی جنہوں جواب دیتے نا بول دی بند کر چھڑی. ایک اور آیا کوفے چو، آندا جناب یہ تے دسو کہ احرام بنیا ہوئے، گل سنن والی جے، احرام بنیا ہوئے تے مکھی یا مچھر ماریا جائے تے کوئی حرج ہے؟ کی دم پیندا ہے، کی کفارہ پیندا ہے؟ احرام بنیا ہوئے مکھی یا مچھر مر جائے تے کفارہ کی پیندا ہے؟ فرمان لگے ویکھو اے مکھی تے مچھر مار کے میرے کو مسئلہ پہ پوچھتا ہے تے نبی دے نواسے نو مار کے انہوں مسئلہ ہی نہیں یاد آیا. اور حسین نو مار کے انہوں مسئلہ پوچھنا یاد نہیں آیا تے مکھی مار کے میرے کو مسئلہ پوچھنا آ گیا. ایسی بولتی بند کی تھی قیامت تک کھولن دیتی نہیں. دسیا ہے عبداللہ بن عمر نے کہ حسین دے قاتل کون نے؟ کوفی. کون نے؟ بھائی اج من گئے نے کوفی. کوفیاں دے وڈیاں نے اپنی کتاباں وچ لکھی ہے ہاں ہاں ہم نے ہی حسین کو قتل کیا تھا. آخر لگے ٹھہر جا، جواب تو پورا سن کے جائیں. بہ گیا. آخر لگا جی، فرمان لگے حضرت عبداللہ بن عمر وَأَمَّا فِرَارُهُ يَوْمَ أُحُدٍ، جے گل ہے نا احد دے میدان چو نسل دی تے فَاشْهَدْ أَنَّ اللَّهَ عَفَا عَنْهُ، اللہ نے قرآن وچ انہاں دی عام معافی دا اعلان کر دیتا کہ جنہاں دے احد دے میدان وچ پیر اکھڑ گئے سن، جڑے وقتی طور تے نس گئے سن، میں انہاں سارے نو معاف فرما دیتا. میں انہاں سارے نو معاف کیتا تے وچ عثمان نو معاف نہیں کیتا. رب نے احد والے دن جنہ دے پیر اکھڑے سن انہاں سارے نو معاف کر دیتا. تے اگلی گل بدر دی گل کہ بدر وچ عثمان شریک نہیں سن تے سن فَإِنَّهُ كَانَتْ تَحْتَهُ رُقَيَّةُ بِنْتُ رَسُولِ اللَّهِ وَكَانَتْ مَرِيضَةً فَقَالَ لَهُ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ إِنَّ لَكَ أَجْرَ رَجُلٍ مِّمَّنْ شَهِدَ بَدْرًا وَسَهْمَهُ. میرے نبی دی ایک بیٹی حضرت رقیہ بنت رسول اللہ اے میرے عثمان دے نکاح دے اندر نے تے بیمار نے تے میرے نبی فرمان دے عثمان تم میری بیٹی دی تیمارداری کر، تم میری بیٹی دی اچھی بولو اور ستے ستے بول دو، تم میری بیٹی دی تیمارداری کر. بدر دے میدان وچ محمد جڑے حال وچ بھی ہویا تینوں برابر دا شریک رکھے گا. جے فتح ہوئی تے غنیمت وچوں پورا حصہ دیاں گا تے جے مر گیا تے تیرا بھی نا شہداء وچ لکھیا جائے گا. عثمان تینوں اپنی ہر غمی خوشی شریک رکھاں گا، تو میری بیٹی دی تیمارداری کر. اس واسطے بدر دے میدان وچ تاں شریک نہیں ہوئے، میرے نبی نے آپ پیچھے رکھ دیتا. تو سائیں ایتھے گئے نا
تسی ہر حال وچ میرے نال شریک ہوو گے. تے رہی گل تیسری بیت الرضوان وچ شامل نہیں ہوئے اور چلیا فرمان لگے واما تغیبہ عن بیت الرضوان فلو کان احد اعز ببطن مکہ من عثمان لباسہ فبعث رسول اللہ صلی اللہ علیہ وسلم عثمان وکانت بیت الرضوان بعدما ذهب عثمان الى مکہ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیدہ الیمنی هذه ید عثمان فضرب بها على یدہ وقال هذه لعثمان. اور پوچھنے بیت الرضوان وچ عثمان شریک نہیں سن. اور چلیا پاگلا اگر میرے نبی دے نزدیک مکے والیاں دے وچوں کوئی عثمان نالوں چوکھا زیادہ عزیز ہوندا میرے نبی اونوں سفیر بنا کے بھیج دے. پر میرے نبی نے عثمان نو اپنا سفیر بنا کے بھیجا ہے کیونکہ میرے نبی دے نزدیک سب تو زیادہ عزت والا عثمان سی انہاں دے نزدیک. اس واسطے عثمان نو بھیجیا. بیت رضوان عثمان دے مکے جان تو بعد ہوئی اور میرے نبی نے عثمان دی غیر موجودگی دے اندر اپنے سجے ہاتھ نو اتے مار کے آکھیا سی ہاذہی ید عثمان اے عثمان دا ہاتھ ہے. اور دس چلیا جدے واسطے 1400 بیعت میں کردے نے تو انہاں دیاں گلاں پیا کرنے اینیاں گلاں سنا کے نا. پھر حضرت عبداللہ بن عمر فرمان لگے اذهب بہل آنا معک اے ہون گلاں سن لئیاں نہیں نا ہون جا جا کے کر گلاں جے کرن جوگا ہے میں تے ہون کر گل بول دی بند کر چھڑی. احد وچوں اگر عثمان نسیا سی تے سارے صحابہ نسے سن. اللہ نے سارے نو معاف کر دیتا. بدر میں شریک نہیں سن ہوئے میرے نبی نے آپ پیچھے ڈیوٹی لائی سی فرمایا سی جیڑے حال وچ بھی ہویا تینوں برابر دا شریک رکھاں گا. تے بیت رضوان چاہتا شامل نہیں ہوئے تے بیت رضوان تے ہوئے ہی عثمان دی خاطر سی. اور بیعت ہوئی کی دی خاطر ہے بولو عثمان دی خاطر. اور میرے نبی نے اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ قرار دیتا. میں سیرت دی کتاب وچ پڑھیا ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدوں دا میرے پیغمبر نے اپنے ہاتھ نو میرا ہاتھ قرار دیتا ہے اودو بعد میں اپنا سجا ہاتھ شرمگاہ نو لگن دیتا ہی نہیں کہ میرے نبی نے میرے اس ہاتھ نو اپنا ہاتھ قرار دیتا ہے اودو بعد میں اپنی شرمگاہ نو یہ ہاتھ لگن نہیں دیتا. آئی عثمان رضی اللہ تعالیٰ عنہ. تے جنت دیاں بشارتاں میرے پیغمبر نے جانا جہاد تے اور مان لیا ہوئے پیسے دیو. حضرت عثمان رضی اللہ عنہ کھڑے ہوئے سونیا 100 اونٹ ساز و سامان سمیت. نبی پاک فرماندے نے اللہم ارض بے عثمان اللہ عثمان دے راضی ہو جا. بہ گیا عثمان. پھر اعلان کیتا بھائی سفر بڑا لمبا ہے دشمن بڑا طاقتور ہے جنگ تبوک ہے. نبی پاک نے اعلان کیتا چھوٹے بڑے جوان بڈھے سارے جان گے کوئی بھی پیچھے نہ رہے. عثمان نے 100 اونٹ بما سامان دا اعلان کیتا بھائی اور اٹھو. حضرت عثمان پھر اٹھ پے. اللہ دے نبی 200 اونٹ بما ساز و سامان رضی اللہ تعالیٰ. نبی پاک فرمانا اللہم ارض بے عثمان اللہ عثمان دے راضی ہو جا. بہ گئے. نبی پاک نے پھر اعلان کیتا بھائی اور پیسے چاہیے نے اور مال چاہیے تھوڑا مال سواریاں تھوڑیاں. حضرت عثمان پھر کھڑے ہو گئے سونیا 300 بعیر 300 اونٹ بما ساز و سامان. پہلا کنے آکھے 100 پھر کنے آکھے 200 پھر کنے آکھے کنے ہو گیا 3 تے 3 600 900 اونٹ کنا سارے بولو کنا 900 اونٹ بما ساز و سامان تے 100 گھوڑا بما ساز و سامان ایک تھان تے کھلو کے عثمان نے میرے نبی نو وقف فرما دیتا. آج اونٹ کنے جائے اور تازی تازی عید گزری ہے کہ کیتا رہے دسو 1.5 لاکھ والی کیڑی گل کرتے 1.5 لاکھ دا تے ہن بکرا نہیں آوندا پیا 6 لاکھ دا بابے ہو رہی ہے لگدا نہ کیتا ہے 5-6 لاکھ دا ایک اونٹ اج کل لبدا پیا آ پاکستانی اونٹ 5-6 لاکھ دا. چلو تسی 5 لاکھ دا بھی لاؤ 5 لاکھ دا ایک اونٹ تے کنے اونٹ 900 اونٹ بناؤ کنے پیسے بنتے ہیں.
اج دا کوئی ایڈا سخی ہے کہ ماں نے جمیا تو لے کے آؤ، کوئی کالے منہ والے لے آو، کوئی ایڈا سخی کیوں ہوئے تے 5 لاکھ دا ایک اونٹ، 900 اونٹ بما سازو سامان تے گھوڑا اج کل کنے دا ہے؟ بھیا ٹانگیا سے بھی گھوڑا لے کے جان نہ لین جان دے 2-2.5 لاکھ دا ہوندا ہے، جیڑا نشئیاں کول ہوندا ہے جویں دا نشئی اوویں دا گھوڑا، ہاں جی انہیں بھی پیتی ہے تو انہیں بھی پیتی ہے، نہ وہ ٹرن جوگا تو نہ وہ سواریاں چکن جوگا۔ 100 گھوڑا 900 اونٹ، نبی پاک ہر بار فرما رہے ہیں اللہم ارض بے عثمان، اللہم ارض بے عثمان۔ آپ فرمانے میں سواریاں بڑیاں ہو گئی نے، پیسے بھی چاہیے کیونکہ کچھ سامان پیسے نال بھی آنا ہے۔ حضرت عثمان گھر گئے اپنے دامن دے وچ بے1000 دینار 1000 دینار پا کے لے آئے۔ کنے دینار پتا جی کنے دیناراں دا 7.5 تولے سونا بنتا ہے؟ 40 دیناراں دا 7.5 تولے سونا۔ کنے دیناراں دا بولو 40 دینار دا کنا تولے سونا؟ کس بندے کو 7.5 تولے سونا نا اور زکات فرض ہو جاندی ہے تے 40 دینار بنتے ہیں۔ 40 دیناراں دا 7.5 تولے سونا 1000 دینار کنے کلو سونا ہوئے گا؟ لایا جی صاحب گھر جا کے ایک تھان تے کھلو کے دے دیتا، انج جا کے نا جھولی میرے نبی دی جھولی دے وچ مودی کر چھڑی، روایت حسن درجے دی ہے، تے میرے پیغمبر انج ہتھاں نال چکدے نے تے جھولی وچ سٹدے نے تے فرماندے نے ما ذرا عثمان ما عمل بعد اليوم، اج تو بعد عثمان کوئی نیک عمل نہ بھی کرے ایو یہ نجات واسطے کافی ہو گیا ہے۔ 900 اونٹ 100 گھوڑا 1000 دینار ایک جگہ دے بہ کے عثمان نے دے چھڑیا، اور جے کسے نے کوئی ایڈا حاتم تائی جمیا چلیا ہے جیڑا عثمان دی سخاوت دا مقابلہ کر سکے بعد رسول اللہ دے رسول تو بعد، اللہ دے رسول میں شامل نہیں، کیونکہ اللہ دے رسول دا مقابلہ کوئی کر سکتا ہی نہیں، یہ بات دیاں گلاں نے۔ اللہ اللہ تے نبی پاک کی فرماندے نے ما ذرا عثمان ما عامل بعد اج تو بعد اگر عثمان کوئی نیک عمل نہ بھی کرے تے او دی نجات واسطے ایو ہی کافی ہے رضی اللہ تعالی۔ ہاں دساں گا حضرت عثمان نو کس جرم دی پاداش پہ شہید کیتا گیا اور کیویں شہید کیتا گیا اگلے جمعے۔ سبحان ربک رب العزت۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللہ جڑے بیمار نے صحت کاملہ عاجلہ نصیب فرما، اللہ جڑے فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما، اللہ جڑے بیمار نے شفا کاملہ عاجلہ عطا فرما، اللہ میرے سمیت میرے والدین سمیت اللہ سارے بیماراں نو صحت کاملہ عاجلہ عطا فرما، اللہ جڑے پریشان نے انہاں دی ہر قسم دیاں پریشانیاں دور فرما، اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما، اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، اللہ مکروساں دے قرضے اپنی جناب تو ادا فرما، اللہ بے اولاداں نو نیک اولاد نصیب فرما، اللہ اولاداں والے دیاں اولاداں نو ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا، اللہ اج جنے لوگ ایتھے بیٹھے نے اللہ انہاں دیاں نیک جائز حاجتاں تے خواہشات پوریاں فرما، اللہ مرد و خواتین بچے جوان بڑھے جڑے ایتھے موجود نے اللہ انہاں سارے دیاں جائز حاجتاں خواہشات پوریاں فرما،
اللہ انہاں دیاں دعاواں تمناواں آرزواں قبول فرما میرے اللہ سارے حال تے رحم فرما اللہ امت مسلمہ دے اتے رحم فرما اللہ مظلوم مسلمانہ دی مدد فرما اللہ مظلوم کشمیریاں دی مدد فرما اللہ مظلوم فلسطینیاں دی مدد فرما اللہ اسلام نو کفر دے اتے غلبہ نصیب فرما میرے اللہ کفر نو نیست و نابود فرما اللہ مسلمانہ نو غالب فرما مشرکین نو اللہ نیست و نابود فرما اللہ کافرانو ہندوانو یہودیانو میرے اللہ تباہ و برباد فرما میرے اللہ مسلمانہ دی مدد فرما مجاہدین دی اسلامی افواج دی مدد فرما ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا عذاب النار ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وأصحابہ اجمعین.